کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ قرآن مجید دی جو آیت مبارکہ میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتی ہے، اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے ایمان والیاں نو مخاطب کر کے ارشاد فرمایا، گلی دے اندر شور نہ کرو، اے ایمان والیو استجیبوا للہ وللرسول، اللہ اور او دے رسول نو قبول کرو، اذا دعاکم لما یحییکم، جدوں او تانوں بلائے اس چیز دی طرف جڑی تانوں زندگی مہیا کر دی ہے۔ دو باتاں دا علم ہویا، سب تو پہلی بات اے وے کہ اللہ تے او دے رسول دا حکم نہیں موڑنا، نمبر دو جس چیز دی طرف بلایا اس چیز تے بھی عمل ضرور کرنا۔ اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے آیت مبارکہ اپنے پیارے صحابی حضرت ابی رضی اللہ تعالی عنہ نو اس موقع تے پڑھ کے سنائی کہ ایک دفعہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے، حضرت ابی رضی اللہ تعالی عنہ قرآن نماز پڑھ رہے ہیں، نماز دے اندر مشغول نے، نماز دے اندر مصروف نے، آپ نے آواز دی یا ابی، اے ابی آؤ میری بات سنو۔ حضرت ابی رضی اللہ تعالی عنہ چونکہ نماز پڑھ رہے سن، انہوں نے نماز مکمل کی تھی تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہو کے آپ نو سلام کیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے سلام دا جواب دیتا، آپ فرماتے نے میں تے کدے دا تینوں بلایا اتنی لیٹ آیا؟ فرمایا محبوب میں نماز دے اندر مشغول سا، نماز دے اندر مصروف سا۔ تو نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے ابی تو قرآن دی آیت نہیں پڑھی کہ اللہ نے حکم دیتا کہ جدوں تانوں اللہ تے او دے رسول دا بلاوا آ جائے فوراً قبول کرو، تینوں چاہیدا سی نماز چھڑ دیندا تے آ کے میری گل سندا۔ حضرت ابی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں محبوب آج انج ہو گیا، آئندہ تو اس طرح بولو، آئندہ تو اس طرح۔ اے حوصلہ بھی اللہ نے صحابہ نو ہی دیتا سی، اسی تے پھر بھی سوچی پہ جانے ہیں نا مسئلہ سن کے کہ اینو اپنائیے یا نہ اپنائیے، اے دے تے عمل کریے یا نہ کریے۔ اگر اے دے تے عمل کران گے تے لوکی سانو کی کہن گے کہ پہلا اسی کی کردے رہے ہیں تے ہون اسی انج کرن لگ پئیے۔ اے جذبہ بھی اللہ نے صحابہ نو ہی عطا کیتا کہ صحابہ نو جدوں حکم ملیا، جویں حکم ملیا انہوں نے ادو ہی قبول کیتا اور اسی طرح ہی قبول کیتا۔ تو معلوم ہوا کہ سب تو پہلی بات یہ کہ اللہ تے او دے رسول دا حکم آ جائے اونوں موڑنا، حتیٰ کہ نماز بھی جاندی ہے تے جائے لیکن اللہ تے او دے رسول دا حکم موڑنا چاہیے۔ ہن اساں ویکھنا کہ میرے اور تہاڈے وچوں کیڑا کیڑا اللہ تے او دے رسول دا حکم موڑدا۔ سب تو پہلا جڑا آپ نے حکم دیتا وہ کی دیتا؟ فرمایا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ فرمایا ایمان دا دعویٰ کرنے والو اللہ تے او دے رسول دے حکم نو قبول کرو، اذا دعاکم جدوں او تانوں بلائے، کیڑی شے دی طرف بلائے، کس چیز دا حکم دے؟ فرمایا لما یحییکم، اس چیز دی طرف بلائے جڑی تانوں زندگی مہیا کر دی ہے۔ ہن ذرا غور کر کے دسو کیڑی شے نے سانو زندگی مہیا کیتی ہے؟ کیڑی شے نے سانو زندگی مہیا کیتی ہے؟ او رب دا قرآن ہے، اللہ دی کتاب ہے جن نے سانو جین دا ول سکھا دیتا ہے۔ معلوم ہوا کہ اللہ تے او دے رسول دا حکم ہے کہ لوگوں قرآن پڑھیا کرو،
قرآن پڑھیا کرو جن نے تانوں زندگی دیتی ہے، جن نے تانوں جین دا ول سکھایا ہے، وگرنہ انسان دے کول اگر قرآن نہ ہوندا، اللہ دے احکامات نہ ہوندے، ایک کتاب زندگی نہ ہوندی، انسان تے جانوراں نالوں بھی بدتر سی۔ اگر جین دا ول سکھایا تے رب دے قرآن نے سکھایا، اور اللہ تے او دے رسول دا حکم اے وے کہ لوگو قرآن پڑھیا کرو، قرآن نو کانڈ کرنی۔ تو ہن ذرا ویکھنا کہ میرے تے تواڈے وچوں کیڑا کیڑا اللہ تے او دے رسول دے حکم نو مندا ہے، کیڑا کیڑا قرآن پڑھدا ہے، تے کیڑا کیڑا مہینہ مہینہ قرآن نو تھل کے وی نہیں ویندا، کیڑا او بندہ ہے جنوں ناظرہ قرآن وی پڑھنا نہیں آوندا، کیڑا او بندہ ہے جڑا اتوں ویکھ کے وی قرآن نہیں پڑھ سکدا۔ ہن تے مسلماناں دی کیفیت یہ ہو چکی ہے، کتھے یاد آئے مولانا صلاح الدین یوسف رحمت اللہ علیہ فرمان لگے کہ ایک جگہ مینوں نا ممتحن مقرر کر دیتا گیا، کچھ بندے بھرتی کر رہے سن تے مینوں ممتحن بنا دیتا گیا کہ لو جی انہاں دا امتحان لو، جڑے بندے تسی پاس کرو گے اسی انہاں نو بھرتی کر لواں گے۔ فرمان لگے کہ میں بہ گیا تے میں کہا چلو باقی مشکل سوال کرن دی بجائے نا اج قرآن ہی کول رکھ لینے ہیں، اج قرآن ہی کول رکھ لینے ہیں۔ تے جڑا آ رہا امتحان دین واسطے حضرت صاحب آندے نے میں قرآن کھول کے اگے رکھ دیتا تے اے بھی نہیں آکھیا کہ ایتھوں پڑھ کے سنا، اے بھی نہیں آکھیا کہ ایتھوں پڑھ کے سنا، اے بھی فری ہینڈ دے دیتا کہ جتوں جی کر دے پڑھ کے سنا دے۔ اللہ فرماندے نے اتوں ویکھ کے نا ناظرہ قرآن پڑھنا صرف چند بندیاں نو آیا، باقی سارے دے سارے ہی فیل ہو گئے۔ اے حال ہے مسلماناں دا، حالانکہ اللہ تے او دے رسول دا حکم آ جائے، فرمایا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم، جدوں اللہ تے او دا رسول تانوں بلائے اس چیز دی طرف بلائے جن نے تانوں جین دا ول سکھایا، جن نے تانوں زندگی گزارن دے طریقے دسے نے، ہون تے کیفیت کہ مسلمان نو اتوں ویکھ کے قرآن پڑھنا نہیں آوندا، اینو اتوں ویکھ کے قرآن پڑھنا نصیب نہیں، وگرنہ کدی او دور سی کہ لوگ اتوں ویکھ کے پڑھن دی بجائے قرآن زبانی پڑھیا کردے سن، اتوں ویکھ کے پڑھن دی بجائے قرآن زبانی پڑھیا کردے سن۔ فرمایا اللہ تے او دے رسول دا حکم آ جائے اینو موڑنا نہیں، اس واسطے قرآن پڑھنا ہے، دن نو بھی پڑھنا ہے، رات نو بھی پڑھنا ہے۔ اور کسی نے پوچھا کہ قرآن پڑھن دا سب تو بہترین وقت کیڑا ہے؟ اللہ فرماندے نے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ فرمایا سب نالوں بہترین وقت صبح دا وقت ہے، اور بہترین حالت کیڑی ہے قرآن پڑھن دی؟ فرمایا سب نالوں بہترین حالت نماز دی حالت، سب نالوں بہترین حالت نماز دی حالت ہے کہ بندہ نماز دے اندر قرآن وافر مقدار وچ پڑھے۔ اسی واسطے تے فرمایا نا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه، جن نے رمضان دا مہینہ قیام کیتا، جن نے تراویحاں پڑھیاں، قیام اللیل کیتا، جن نے رمضان دا مہینہ قیام کیتا اور قیام دے اندر قرآن کثرت نال پڑھیا، فرمایا غفر له ما تقدم من ذنبه، اللہ او دے سارے پچھلے گناہ معاف کر دیں گے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اور جن نے قیام جماعت دے نال کیتا، امام دے نال کیتا، امام جدوں وتر پڑھ کے واپس چلا جاندا ہے، اے وی وتر پڑھ کے واپس چلا جاندا ہے، امام دے نال قیام کرن دی فضیلت اے وے
آپ فرماندے نے کہ اللہ اے دی ساری رات نو عبادت لکھ دیندے نے، اللہ اے دی ساری رات نو عبادت لکھ دیندے نے۔ فرمایا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ اللہ تے او دے رسول دا آرڈر آ گیا قرآن پڑھنا ہے۔ سب تو بہترین وقت صبح دا وقت ہے اور سب تو بہترین حالت نماز دی حالت ہے۔ اس واسطے اللہ فرما دینے ان قرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا، کہ فجر دے اندر قرآن پڑھنا باعث حاضری ہے۔ وہ حاضری دے وقت قرآن پڑھدا کی مانا کہ اللہ ذوالجلال والاکرام نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے، جڑے کرامن کاتبین نے، انسان دیاں نیکیاں تے بدیاں لکھن والے فرشتے نے، انہاں دیاں دو وقت دے اندر روزانہ دو ٹائم ڈیوٹیاں تبدیل ہوندیاں نے۔ ایک عصر دے وقت ڈیوٹی تبدیل ہوندی ہے، ایک فجر دے وقت ڈیوٹی تبدیل ہوندی ہے۔ تے جیڑا بندہ فجر دے وقت نماز دی حالت دے اندر قرآن پڑھدا ہے یا قرآن نو سندا ہے، فرشتیاں دی ڈیوٹی تبدیل ہوندی ہے۔ اے فرشتے چھڈ کے اینو جاندے نے تے قرآن پڑھدیاں ہی چھڈ کے جاندے نے، فرشتے اینو چھڈ کے جاندے نے تے قرآن سندیاں ہی چھڈ کے جاندے نے۔ اس واسطے فرمایا ان قرآن الفجر کان مشہودا، فجر دے اندر قرآن پڑھنا باعث حاضری ہے۔ اللہ ذوالجلال والاکرام دیاں فرشتیاں دیاں ڈیوٹیاں تبدیل ہوندیاں نے۔ فرمایا سب تو بہترین وقت صبح دا وقت ہے اور سب تو بہترین حالت نماز دی حالت ہے۔ اور صبح دا وقت کیویں بہترین ہے؟ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ صبح دے وقت قرآن دی تلاوت کردا ہے، ایک آیت پڑھدا ہے، دو آیتاں پڑھدا ہے، تین آیتاں پڑھدا ہے، چار آیتاں پڑھدا ہے یا پانچ آیتاں پڑھدا ہے، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے انج سمجھ لو کہ ایک بندہ گھروں نکلدا ہے تے اس علاقے دی ایک وادی دا نام سی، محلے دا نام سی بطحا۔ فرمایا بطحا دے علاقے دے اندر چلا جاندا ہے تے راہ دے اندر جاندیاں جاندیاں اینو دو سرخ اونٹ مل جاندے نے۔ کنے؟ دو سرخ اونٹ مل جاندے نے۔ فرمایا نے کسے تے ظلم نہیں کیتا، کسے کولو کھوئے نہیں، کسے کولو چرائے نہیں، چوری نہیں کیتے۔ راہ جاندیاں جاندیاں نو دو اونٹ لب جاندے نے، دو اونٹاں دا مالک بن گیا، اینو مل گیا، اینو دو اونٹاں دا انج سمجھو مالک بنا دیتا گیا۔ اے دو اونٹاں دا مالک بنیا تے پھر انہیں اونا اونٹاں نو اللہ دی راہ دے اندر صدقہ کر دیتا ہے۔ کیوں جی گجرالے چ کوئی ہے ایسا سیٹھ جڑا روزانہ دے دو اونٹ صدقہ کرے؟ روزانہ دے چلو کوئی ہفتے بعد ہی صدقہ کر دے، ہر ہفتے کوئی انج دا سیٹھ ہے؟ عید دے موقع تے لوگ اونٹ قربان کردے ہی کردے نے، لیکن مینوں کوئی ایسا سیٹھ نظر نہیں آیا جڑا ہر ہفتے اونٹ دا صدقہ کرے یا روزانہ اونٹ دا صدقہ کرے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے او دو اونٹ اللہ دی راہ دے اندر خرچ کر دیندا، اینو ایک پاسے رکھ لو تے اے دے مقابلے تے ایک او بندہ جڑا صبح دے وقت رب دا قرآن پڑھدا ہے، صبح دے وقت رب دا قرآن پڑھدا ہے، ایک آیت پڑھدا ہے، ایک اونٹ دے برابر اللہ ثواب دے دیندے نے۔ دو آیتاں پڑھدا ہے، دو آیتاں دے برابر اللہ ثواب عطا کر دیندے نے۔ فرمایا اے پڑھدا جاندا اے پڑھدا جاندا وَمِنْ آدَادِهِنَّ الْإِبِلُ، آپ فرماندے نے جنیاں آیتاں پڑھدا اللہ اینو ہر آیت دے بدلے اونٹ صدقہ کرن دا ثواب عطا کر دیندے نے۔ سب تو بہترین وقت صبح دا وقت جڑا سی ماشاءاللہ ستیں لگا دینے، مولوی جی نیندر بڑی آئی، نیند بڑی ستا رہی، جڑا ساڈی قوم نے ہن وتیرہ بنا لیا کہ رات 2 بجے تو پہلا سونا نہیں تے 12 بجے تو پہلا اٹھنا نہیں۔ اے اینا بہترین وقت، فرمایا بہترین وقت قرآن پڑھن دا کیڑا؟ لگدا تانوں سمجھ نہیں آ رہی۔ صبح دا وقت ہے،
صبح دا وقت تے بہترین حالت. اس واسطے نبی علیہ الصلوۃ والسلام فجر دی نماز دے اندر 60 تو 100 آیتاں پڑھیا کر. کنیاں آیتاں؟ 60 تو 100 آیتاں. نبی علیہ الصلوۃ والسلام دا قرآن پڑھنا تانوں دساں کہ آپ کنا قرآن پڑھ دے. فجر دی نماز دے اندر 60 تو 100 آیتاں پڑھ دے. ادو نا اندازے چل دے. ہاں جی میں تواڈے نہیں چل دے اینیاں وٹیاں. ہاں جی اینیاں 20 پرانے دور دے اندازے چلتے سن. گنتیاں ادو 1000 دے پہاڑے کنوں آتے سن تے کنوں نہیں سن آتے. اندازے چلتے سن تے وقت دا اندازہ یہ چلتا سی کہ اینیاں آیتاں پڑھن دے برابر یا بکری چون دے برابر. کسی نے مثال دینا وہ یار فلانے کام تے کنا کو ٹائم لگتا ہے جنہ کو ٹائم بکری چون تے لگتا. کسی نے پوچھنا فلاں کام تے کنا ٹائم لگتا ہے جنہ کو ٹائم جڑا اونٹنی چون تے لگتا ہے نا. ایک اندازے بنائے سن, مقداراں بنائیاں سن. تے صحابی آندے نے اساں ظہر دی نماز دی اندازہ لگایا کہ اللہ دے نبی ظہر دی نماز کنی کو لمبی پڑھاندے نے. صحابی آندے نے اساں اندازہ کیتا کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ظہر دیاں پہلیاں 2 رکعتاں جنہ ٹائم 3 آیتاں پڑھن تے لگدا. ایک اور حدیث وچ بھی مثال ہے نا 3 آیتاں دی. فرمایا ایسی سورت پڑھدا جدیاں کیڑی ہے بلا سورۃ الملک. ہاں جی 2 رکوع بندے نے. پھر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام باقی دیاں جیڑیاں 2 رکعتاں نے ذرا چھوٹیاں کر لیندے, ہلکیاں کر لیندے. یہ کوئی عام روایت نہیں, صحیح مسلم دی روایت بیان کر رہے ہیں. پیارے پیغمبر علیہ السلام جدوں عصر دی نماز پڑھاندے تے پھر اللہ اکبر پہلیاں 2 رکعتاں 15 آیتاں دے برابر. کیونکہ عصر دی نماز نبی علیہ الصلوۃ والسلام ظہر نالوں چھوٹی پڑھاندے تے آخری 2 رکعتاں اے دے نالوں وی ادیاں 7 یا 8 آیتاں دے برابر پیارے پیغمبر علیہ السلام پڑھاندے. پھر مغرب دی واری آ جاندی تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام کسارے مفصل پڑھ دے. کسارے مفسر کلو آندے نے کہ سورہ بینہ تو لے کے سورہ ناس تک یعنی کہ 3 سپارے دا آخری ربع انہاں دے وچوں کوئی سورتاں پڑھ کے نبی علیہ الصلوۃ والسلام مغرب دی نماز پڑھاندے. مغرب دی نماز گزر جاندی تے پھر جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام عشاء دی نماز پڑھاندے. عشاء دی نماز دے اندر اوسات مفصل پڑھاندے. اوسات مفصل کی نے کہ سورہ بروج تو لے کے سورہ بینہ تک اے جیڑیاں سورتاں نے اے ساریاں اوسات مفصل کہلاندیاں نے. نبی علیہ الصلوۃ والسلام عشاء دی نماز دے اندر اوسات مفصل سورتاں دی تلاوت کر دے. عشاء دی نماز پڑھا کے عشاء اے تے صرف نمازاں دی ترتیب ہے. باقی جڑا آوندیاں جاندیاں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قرآن پڑھنا ہے وہ جے الگ بات ہے. اے صرف نمازاں دی ترتیب تو آنو دسی ہے کہ عشاء دی نماز تو بعد پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو اپنے بستر تے لیٹتے تے پھر مسبحات دی تلاوت کر دے. کا دی تلاوت؟ مسبحات دی. مسبحات کی نے کہ ایسیاں سورتاں جڑیاں لفظ سبحان تو شروع ہوندیاں نے. سبح للہ ما فی السماوات یسبح للہ سبحان الذی اسری بعبدہ. جنہ سورتاں دی ابتدا تے پہلا لفظ اللہ دی تسبیح دے بارے وے سبح اسم ربک الاعلی. اے مسبحات دی تلاوت کر دے. اے مسبحات پتہ کنیاں سورتاں نے؟ یہ 7 سورتاں بندیاں نے. انہاں 7 سورتاں نو ملایا جائے تے 1.5 سپارہ بندا ہے. کم و بیش 1.5 سپارہ بندا ہے. تے پھر پیارے پیغمبر مسبحات تو بعد الف لام میم سجدہ پڑھ دے. پھر سورہ ملک پڑھ دے. پھر آیت کرسی پڑھ دے. پھر سورۃ البقرہ دیا آخری آیتاں پڑھ دے. یاد رہنی ہے نا ساریاں؟ میں سن لینی ہے جے تواڈے کول. اللہ اکبر. مسبحات پڑھ دے, الف لام میم سجدہ پڑھ دے, سورۃ الملک پڑھ دے, آیت الکرسی پڑھ دے, سورۃ البقرہ دیا آخری آیات پڑھ دے. تے پھر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آخری کل پڑھ دے. آخری
کل پڑھ دے 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر پڑھ دے، دیگر وظائف کر دے تے سو جان دے۔ پھر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام رات نو جدوں اٹھ دے تہجد پڑھن واسطے، صحابی رسول آندے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رات نو تہجد پڑھنی شروع کیتی ہے تے ایک دن میں ویکھیا کہ نبی علیہ الصلوۃ والسلام نے ساری دی ساری سورۃ البقرہ پڑھ دیتی ہے۔ اینا قرآن پڑھ دے نبی علیہ السلام ایک دن دے اندر تے رات دے اندر نبی علیہ الصلوۃ والسلام پھر تہجد دے اندر کنا قرآن پڑھ رہے ہیں کہ صحابی آندے نے سورۃ البقرہ پڑھ دیتی ہے۔ ایتھے ہی بس نہیں، اگلی سورت آل عمران بھی پڑھ دیتی ہے۔ ایتھے ہی بس نہیں، اگلی سورت نساء بھی پڑھ دیتی ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اے لمبیاں لمبیاں سورتاں تہجد دی نماز دے اندر پڑھیا کر دے۔ ایویں تے نہیں سن آپ دے پاؤں مبارک سج جاندے، ایویں تے نہیں سی آپ دے پاؤں مبارک تے ورم آ جاندا تے شاعراں دا کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون، خدا آکھے نہ جاگ اتنا عبادت اے ہو جئی ہوئے۔ ایویں تے نہیں سی آپ دے پیر مبارک سج جاندے۔ نبی علیہ الصلوۃ والسلام تہجد دی نماز دے اندر بھی اتنی لمبی قرات کر دے، اتنا زیادہ قرآن پڑھ دے، لیکن اس دے باوجود کیفیت کی ہے، اس دے باوجود نبی علیہ الصلوۃ والسلام دی حالت کی ہے کہ اللہ دی ذات اگے گڑ گڑا کے دعا کر دے، اللہ دی ذات اگے گڑ گڑا کے التجا کر دے، اور بڑی عاجزی ان کے ساری دے نال دعا کر دے۔ عاجزی ان کے ساری بھی ہندی تے اللہ دے ناماں دا واسطہ پا کے بھی دعا کر دے۔ کیڑی دعا؟ اللہم انی عبدکا، اللہم انی عبدکا وابن عبدکا وابن امتکا۔ دیکھو کیسی زبردست آزین کے ساری ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جہانہ دے سردار بن کے آئے نے، رحمت للعالمین بن کے آئے نے، لیکن اس دے باوجود بھی آزین کے ساری دیکھو۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہم انی عبدکا، اللہ میں تیرا بندہ ہاں، میں تیرا نوکر ہاں، میں تیرا غلام ہاں۔ اس قدر آزین کے ساری ہے۔ ایتھے ہی بس نہیں، وابن عبدکا، اللہ میں تے تیرے غلاماں دا بھی غلام ہاں۔ ایتھے کسے سیٹ رو آکھو ہاں جناب میں تہاڈا نوکر، تہاڈے بچیاں دا بھی نوکر، لوگ آندے نے کہ نہیں؟ لیکن نبی علیہ السلام دی اللہ دی ذات اگے کیسی آزین کے ساری ہے کہ اللہ میں تیرا غلام، تیرے غلام دا بھی غلام، وابن آماتی کا تے تیریاں بندیاں دا بیٹھا ہاں، اللہ تیرے بندے دا بیٹھا، اللہ و انی عبدکا، اللہ میں تیرا غلام ہاں، اللہ میں جڑی التجا کرنی چاہنا وا، اللہم انی عبدکا وابن عبدکا وابن آماتی کا ناسیتی بیادکا، اللہ میری پیشانی تیرے ہاتھ دے اندر ہے۔ وہ آندے نے نا کہ جنہیں بھی انسان فیصلے کردہ خیر دے کردہ یا شر دے کردہ، وہ سارے فیصلے اس پیشانی تو نکل دینے، دماغ دے اگلے حصے تو نکل دینے۔ ایسے واسطے قیامت والے دن اللہ نے فرمایا لَنَصْفَ بِالنَّاسِيَةِ نَاسِيَةٍ کاذبَةٍ خاطیہ، جڑے مجرم ہون گے اسی اینا دیاں پیشانیاں تو پکڑ کے اینا نو کسیٹ کے جہنم دے اندر سڑ دیاں گے۔ شر دے فیصلے خیر دے فیصلے جنہیں نکل دے نے انسان دے پیشانی تو نکل دے نے،
تے نبی علیہ الصلوۃ والسلام کی کہنا چاہ رہے ہیں؟ ناسیاتی بیادی کا، اللہ مینوں نیکی کرن دی توفیق مل دی ہے تے تیری توفیق نال ہی مل دی ہے، اللہ مینوں برائی تو بچن دی قوت تے طاقت مل دی ہے، اللہ تیری توفیق دے نال ہی مل دی ہے۔ ناسیاتی بیادی کا، میری پیشانی تیرے ہاتھ دے اندر ہے، مازن فیا حکم کا، اللہ تیرے فیصلے میرے تے غالب نے، اللہ تیرے فیصلے میرے تے نافذ نے۔ اللہ جی جیڑا فیصلہ تواڈا میرے بارے ہو جائے میں بھی اس فیصلے دا انکار نہیں کر سکدا۔ عدل فیا قضاء کا، اللہ جی جن تسی میرے بارے فیصلے کر دیو اے سارے دے سارے عدل تے مبنی نے، انہاں دے وچوں ایک فیصلہ بھی میرے تے ظلم دی حیثیت رکھ دئی کوئی نہیں۔ اتنے تے کوئی فوتگی ہو جائے نا تو موت کدے فیصلے نال آؤندی ہے؟ تو لوگ آندے نے ہوئے بڑا ظلم ہویا یار، نکے نکے بچے سے ظلم ہویا۔ یہ اللہ دا فیصلہ ہے، اللہ نے یہ نال ظلم کیتا۔ کئی ایسے بچے ہوندے نے ماں باپ سر تے نہیں ہوندے لیکن انہاں نالوں اگے نکل جاندے نے جنہاں دے سر تے ماں باپ ہوندے نے۔ یہ تے رب العالمین دے فیصلے نے، جے نہیں سمجھ آئی تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے غور کر کے ویکھ لو۔ علم یجد کا یتیما فآوا، فرمایا ماں باپ سر تے کوئی نہیں، اساں یتیم پیدا کر کے اپنے محبوب نو ستاں آسماناں دی سیر کروا دیتی ہے۔ وہ جنہ دے ماپے وہ دنیا دیاں سیراں کردے رہے، کو فلانے علاقے دی سیر، کو فلانے علاقے، جدے سر تے ماں باپ کوئی نہیں سن، اللہ نے ستاں آسماناں دی سیر کروا دی تھی۔ فرمایا یہ تے عارضی سہارے میں بنائے نے، اصل سہارا تے میں رب دی ذات دا۔ عدل فیا قضاؤک، جننے بھی میرے فیصلے نے انسان دے بارے، انہاں دے وچوں ایک بھی فیصلہ ظلم دی حیثیت رکھدا۔ پھر پیارے پیغمبر علیہ السلام فرمان دے اسالوکا بکل اسم ہوا لکا، اللہ جی جننے بھی تواڈے نام نے میں انہاں ناماں دا واسطہ دے کے دعا کرنی چاہنا۔ وہ کیڑی ایڈی اہم دعا ہے جڑی نبی علیہ الصلوۃ والسلام اجے تک کردے نہیں پے لیکن اللہ دیاں تعریفاں ہی کردے جا رہے ہیں، اللہ دے گیت ہی گنگناندے جا رہے ہیں۔ وہ کیڑی ایڈی اہم دعا ہے جدے بارے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رب العالمین دیاں اتنیاں لمبیاں چوڑیاں تعریفاں کیتیاں نے کہ اللہ میں تیرا غلام ہاں، تیرے غلاماں دا غلام ہاں، اللہ تیرے فیصلے میرے تے نافذ نے، اللہ تیرے فیصلے سارے دے سارے میرے بارے درست نے۔ اللہ جی جننے تواڈے نام نے انہاں سارے ناماں دا میں واسطہ دے کے دعا کرن لگا۔ سمئی تبھی نفسا کا، او نہ تساں خود اپنے رکھے نے، او انزلتہ فی کتابی کا، او اپنے نام جڑے تساں قرآن دے اندر بیان کر دیتے نے، او انزلتہ فی کتابی کا، او علمتہ احدا من خلقی کا، یا او نام جڑے تساں اپنی مخلوق نو سکھائے نے، انبیاء نو سکھائے نے، اولیاء نو سکھائے نے، او استأثرت به فی علم الغیب عندک، یا او نام جڑے اج تک تساں کسے نو دسے ہی کوئی نہیں، او نام جڑے نہ قرآن دے اندر بیان کیتے گئے نہ پیارے پیغمبر علیہ السلام نے دسے، اے سارے نامہ دا واسطہ دے کے اللہ جی میں تواڈے کولوں کچھ منگنا چاہنا، میں تواڈے کولوں کچھ لینا چاہنا، اللہ جی میں تواڈے کولوں کوئی مطالبہ کرنا چاہنا۔ اللہ دے نبی او کیڑا ایڈا اہم مطالبہ ہے، او کیڑا ایڈا اہم سوال ہے کہ تساں اتنی لمبی اللہ دی تعریف کر کے اللہ دے کولوں سوال کیتا ہے۔ او سوال سنن والا آپ فرماندے نے انت تجعل القرآن ربیع قلبی، اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے۔
نہیں سمجھے. اتنا زیادہ آپ قرآن پڑھنے والے فجر دے اندر بھی، زور دے اندر بھی، مغرب دے اندر بھی، عصر دے اندر بھی، عشاء دے اندر بھی، تہجد دے اندر بھی، اٹھدیاں بھی، بیندیاں بھی، آؤندیاں بھی، جاندیاں بھی. نبی علیہ الصلوۃ والسلام سواری تے بھی نفل نیتی رکھ دے، ادوں بھی قرآن نفلاں دے اندر پڑھی جاندے. پیارے پیغمبر اینا قرآن پڑھن دے باوجود بھی دعا کر رہے نے، ان تجعل القرآن ربیع قلبی، اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے. آپ تے اس دے باوجود بھی دعا کر دے سن تے اسا جنہ کدی تھل کے نہیں ویکھیا. کی خیال ہے سانو نہیں کرنی چاہیے؟ دعا کریا کرو اللہ قرآن ساڈے دلاں دی، اللہ قرآن ساڈے دلاں دی بہار بنا دے. بہار کدوں بنے گا؟ جدو اینو پڑھاں گے، ایک آیت پڑھن دی عادت پا لواں گے، کل نو 2 کر لواں گے، 2 دی عادت پہ جائے گی، پھر 3 تے چلے جاواں گے، 3 دی عادت پہ جائے گی، 5 آیتاں پڑھنیاں شروع کر دیواں گے. جدو اینو وداندے جاواں گے، زیادہ تو زیادہ پڑھدے جاواں گے، پھر قرآن ساڈے دلاں دی بہار بن جائے گا. پھر اونی دیر تک سانو نیند نہیں آئے گی جنی دیر تک قرآن دی تلاوت نہیں کیتی جائے گی. اللہ دے نبی نے تے اللہ دی ذات دی اینیاں تعریفاں کر کے مطالبہ کیتا، اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے. ایتھے ہی بس نہیں، فرمایا وا نور صدری، قرآن نو میرے سینے دا نور بنا دے. قرآن نو میرے سینے دا نور بنا دے، قرآن نو میرے دل دا چراغ بنا دے. جویں چراغ روشنیاں بکھیر دے تے لوگاں نو سکون ہو جاندا ہے، لوگاں دیاں پریشانیاں دور ہو جاندیاں نے. اللہ میں قرآن پڑھدا جاواں تے میرا سینہ نور دے نال منور ہوندا جائے. اللہ وا نور صدری و جلاء حزنی، اللہ میں قرآن پڑھدا جاواں تے میرے دکھ دور ہوندے جان. وذہاب ہمی، تے میرے غم بھی دور ہوندے جان. نبی علیہ الصلوۃ والسلام اتنا زیادہ قرآن پڑھن دے باوجود پھر بھی دعا کر دینے پہ کہ اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے. میں پھر کیوں نہ کہاں میں پڑھدا رواں قرآن اللہ، میں پڑھدا رواں قرآن اللہ، پڑھ دیاں نکلے جان اللہ. میں پڑھدا رواں قرآن اللہ، پڑھ دیاں نکلے جان اللہ. اللہ قرآن دے وچ روانی دے نبی داؤد والی خوش الہانی دے. جڑا سنے کوے سبحان اللہ، میری پڑھ دیاں نکلے جان اللہ. سبحان ربک رب